اللہ پاک دی سونہہ نترانیاں نوں، تیری ذات تے سہہ جئے مان ہن۔ اللہ پاک دی سونہہ نترانیاں نوں، تیری ذات تے سہہ جئے مان ہن۔ میری اجڑی سوچ زلیخا دا، تیرے شہر دے در کنیان ہن۔ تے بھاویں جعفر دل وچ اودراں دے کئی بن گئے ہوئے گستان ہن، تیرے قرب دے شوق دیوانیاں دی اجے بندگی تے ایمان ہن۔ اٹھی قاصد وقت دے حاکماں نوں، دیویں رعیت دا ہک پیغام اے۔ مہربانی مہر صاحب۔ اٹھی قاصد وقت دے حاکماں نوں، دیویں رعیت دا ہک پیغام اے۔ دسیں ڈیگر آس دی پکھیاں وچ، جیویں نت اٹھدا اے کہرام اے۔ تے آکھیں ڈھیر اڈیک دی ٹھوکر لگ کے ترٹ گئے نیں صبر دے جام اے۔ تہاڈی جعفر دید دے تسیاں نوں ہن فجر وی دسدی شام اے۔